وفاقی کابینہ دا اجلاس آج تھی ادارہ جاتی اصلاحات دی پیش رفت رپورٹ پیش کی ہوئی سی میٹروپولیٹن کارپوریشن دے چیئرپرسن وائس چیئرمین یوتھ کاؤنسلر دے استعفے دی منظوری دتے ونے دا امکان چیئرمین تے ڈپٹی چیئرمین ارادی تائی ناتے دی سمری بھی پیش کی ہوئی سی خانپور نال قومی شاہراہ تے دھند دی وجہ توں بس تے ٹرالر دے تصادم ایک مسافر جاں بحق تے پنج زخمی دے گئے مسافر بس لاہور توں صادقہ آباد وچ بھی آئی دھند پنجاب کو ولیٹ وچ گنگ دا سائی وال ٹوبر ٹیک سنگھ پاک پتن راجن پور وچ سب کچھ دھند لا گیا ملتان شاہد نگاہ صفر موٹر وے تے قومی شاہراہ کئی مقامات تے بند فلائٹ آپریشن تے ٹرین دا شیڈول بھی متاثر گلیات برف کا تودا ڈھانل کنڈلا کے مقام سے سڑک بلاک مری تو نتیا گلی ہونے والا ٹریک بند